درې ګوتې پلوستی چا سلیر پلوستی چا پنځه پلوستی عجیبه خبره ده شریعت را مشتو سے خبر نہیں دا پتہ نشتا چې آیا دا چار زریغا کو کنه کو آیا دا چار دے اللہ و دے اللہ رسول دے حکم مطابق تو کنه دو دے نبی علیہ الصلوۃ والسلام دے طریقے مطابق تو کنه دو شیطان پر شرونی مشتو سے پدا مسئلہ بند عزت منے زون پہ کیے گوتیے مسئلہ اے سڑیے دے پورا گوتیے صرف و صرف دے سپینے زرے جائزہ دو دے سپینے زرے نا علاوہ کا پیتل بھی کا پلاسٹک بھی او کا آغا یس بنائی دا دے سڑیے دے پورا تشانہ دی جائز نبی علیہ الصلوۃ والسلام یہ حدیث سے فرمائی چہ دا دے یس پنے گوتیے چہ دو دا خود اہل جہنم زیور دی دا خود جہنمیوں نے کولی دی دا خود اللہ رب جہنمیوں نے تو رچائی نو سڑیے دے پورا صرف و صرف دے سپینے زرے گوتیے جائزہ دو وہ آغا صرف یہ مخصوص مقدار جائز دا چہ پا شریعت سے یہ مسکال ارتو یہ یعنی 4.5 ماشے دمرا مقدار جائز دا و با الفاظ دیگر دا مقدار 4 گرام 374 ملی گرام دمرا جوڑے جی یہ سڑیے دے پورا صرف و صرف دا مقدار دا دے جواز حاضرہ سادا دا کا خامہ خاں سڑائی ہوئی بے دمرا گوتی دے پورا استعمال جائز دا 4 دو جدانا سڑائی زون اس ہوتی لیکن دمرا مقدار کا یہ سڑائی دے سپینے در گوتی استعمالائی بے دا مقدار دے پورا صحیح دا باقی سرزر پیتل یس پنے دعویٰ کرے دا ٹھولے سڑیے دے پورا حرومی دی دا سڑیے دے پورا جائز ہے ندی بدوا مسئلہ دا من پہ کیے چہ شزینا دے پورا گوتی خبرہ چھ دو گوتی شزینا دے پورا صرف و صرف دے سپینے در و دے سرے در جائزہ دو دے پیتلے دے پلاسٹیکے یا دے بلسوشیل یا دے یس بنے شزیناوے دے پرانو دے جائزہ شزیناوے دے پورا گوتی مسئلہ صرف ددوا شای نہ جائز دی سپینزر و سرزر بکی ہٹ کر دے دینا نیرہ کولی دے شزینا چے دی نو ایک دے پورا سرزر آجائز دی سپینزر آجائز دی یس بنے پیتل پلاسٹک چے سشاوی نیرہ کولی مسئلہ اے شزینا دے پورا ہر شای جائز دی وہ سڑینن دے جائز ہے وہ دے نجائز ہے وہ دے حلول ہے وہ دے حرام میں پشتنہ نہ کئی دامرہ ہو سڑائی پشتنہ ہوگی چہ دا دے اللہ رسول طریقہ دو کنو دو نبی علیہ السلام دے برش سفر میں لی دی داگه تمیشتو سنو گوری بس چه سو فشنوی آغا کئی چه سو میں بزرد شردری میں آغا کئی کچا سو فرمیشر نو کو آغا کئی عزت منے دخشی نمیشتو سنو نبچ کی شیطان خو غوڑی داگا چه میشتو سے پخواہشات شو چاہی شیطان خو داگا غوڑی چه تو دے موپ نقش قدم من دلوٹ شے دینا عزت منے میشتو سے سنو نبچ کی وہ دے اللہ رسول طریقہ اللہ حکم دا میشتو سے غوڑی کشر دائی چه شریعت طریقہ سے شاید ہو خپلا ڈنچا مشتو سے دے شریعت مطابق جوڑا کی مشتو سے گٹے گٹے دعوے کئی گٹ گٹ خبریں کئی چه دا سے جو اوشی و دا سے اوشی اسلامی نظام مشتو سے ملک روشی خلفاء راشدین نظام روشی دا ٹھولے خبریں درستی دی پچار دو چا اللہ رب العزت مشتو سے نظام روکی خو پہلا پدا 5-6 فٹ شموتو دا خپل 15 پیرے پوٹے بدن شموتو کم سے کم دے اسلامی نظام رو استلے کوشش ہوگی بداشو ہمیشتو سے کم دا گوری چی کیم شای شریعت مطابق تا و کیم شای دے شریعت نہ خلاف تا اللہ